تمام مفسرین اکرام نے ان الفاظوں کے تحت لکھے آئے کہ ایک کما آمن الناس تو مراد نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابہ دا ایمان ہے. صحابہ مراد نے. اللہ نو صحابہ اکرام علیہم رضوان دا ایمان اتنا عظیم معتبر لگیا کہ اللہ نے فرمایا انہاں دی مثل ایمان لے آؤ. پتہ چلیا اللہ نو بھی ایمان اوہی پسند ہے جڑا مصطفیٰ دے صحابہ والا ہو، صحابہ ورگا ہو. صحابہ اکرام علیہم رضوان نے کیویں ایمان لے آندے؟ ایک حضور دے غلام نے سرکار دے صحابی حضور دی بارگاہ چاہے عرض کیتی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونا ایتھے تانوں ویکھنے آں تے کملی والیا سینہ ٹھردا ہے، اکھاں نوں نور تے سرور مل جاندا ہے، تہاڈی زیارت ہوندی ہے، اے مازاغ دے کاجل والیا تینوں ویکھ لینے آں، ساڈا اکھاں دا حج ہو جاندا ہے، اکھاں ٹھر جاندیاں نے، بلکہ اسی تے اس نتیجے تے پہنچے ہاں اے مازاغ دے کاجل والیا تیرے ال ویکھ لئیے، دل جڑا گوائیے دیندا ہے خدا کا کر لیا ہم نے نظارہ یا رسول اللہ. سب نے آکھنا ہے خدا کا کر نظارہ. پتہ نہیں کدا بولنا میرے نبی دی بارگاہ چ قبول ہو جاوے، روضہ رسول دی حاضری دا میرا نبی اذن عطا کر دے وے. خدا کا کر لیا ہم نے یا رسول اللہ، خدا کا کر لیا ہم نے نظارہ یا رسول اللہ. تصور باندھ کر دل میں تمہارا، اے مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دیا لاڑیا، سونیا مدینے دیا تاجدارا، تیری زیارت کرنے آں دلاں نو سرور ملدا ہے، اکھاں نو نور ملدا ہے. میرے نبی امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر حضور دا غلام بولیا سونیا ایتھے تے ویکھنے آ اے مازاغ دے کاجل والیا ملاقاتاں ہوندیاں نے، زیارتاں کرنے آ. یا سیدی یا رسول اللہ، مازاغ دے کاجل والیا جدوں ساڈی موت واقع ہو گئی، مر گئے، دنیا تو ٹر گئے، اے مازاغ دے کاجل والیا میدان معاشر کملی والیا اوتھے ویکھنا ہووے، ملنا ہووے، سونیا تیری دید کرنی ہووے، سونیا تیری دید کرنی ہووے، تیری زیارت کرنی ہووے. اینا وڈا ہجوم آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام دی امت تک ہی نہیں بلکہ تواڈے آخری امتی تک اس میدان دی اندر تمام مخلوق جمع ہوئے گی. سارے نبی اس مقام تے، سارے رسول اس مقام تے موجود نے. مازاغ دے کاجل والے تواڈی زیارت کرنی ہووے، تانوں ملنا ہووے تے کیویں ملیے، کس جگہ تے ملاقات ہوئے گی؟ میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلام یاد رکھ لے، 3 مقام ایسے نے، انہاں 3 مقامات دے ہوتے 3 وچوں ایک نہ ایک مقام تے ضرور تیری ملاقات میرے نال ہووے گی. فرمایا 3 مقام نے، میرے نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن ان 3 وچوں ایک مقام تے ضرور تیری میری ملاقات. فرمایا تو ملنا چاہنا ہے نا تے تیری اللہ دے آخری رسول رب دے یار ختم نبوت دے تاجدار دے نال ان 3 مقامات چوں ایک تے ضرور ملاقات ہو جائے گی. یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کیڑیاں کیڑیاں تھاواں نے؟ میدان معاشر کوئی چھوٹی جی تھاں تے نہیں،
الحمدللہ ویکھ کے آئے میدان عرفات دے وچ یہ لگنا ہے میدان معاشر میدان عرفات اللہ اکبر جدو گیا نا خدا دی قسم ہے اگست دا مہینہ سی تے حالانکہ نا ٹھنڈیاں ہواواں اے سی دی فوار جڑی ہے وہ چل رہی ہے جگہ جگہ تے لیکن اس مقام تے گرمی بڑی انوکھی جی ویکھی بڑی انوکھی جی گرمی فوراً فرمان رسول یاد آ گیا کہ اے او جگہ ہے حشر دی گرمی مشہور ہے اے او تھاں ہے جڑی تھاں تے میدان معاشر لگنا ہے حدیث پاک وچ میں پڑھیا ہے کہ اے ایڈا ہولکناک منظر ہونا ہے میدان معاشر دا کہ اے کنا دی لو تک پسینہ پہنچ جائے گا ایک بندے دا پسینہ کنا دی لو تک دھیان نال زندگی بسر کرو میرے بھائیو بزرگو دوستو اے کنا دی لو تک حدیث رسول ہے پسینہ پہنچ جاوے گا ایک بندے دے پسینے دے اندر 70 کشتیاں چل جان گیاں بآسان پر جڑا نبی پاک دا ہو کے گیا نا سنتے ہیں کہ معاشر میں سنتے ہیں کہ معاشر میں بس ان کی رسائی ہے سنتے ہیں کہ معاشر میں بس ان کی رسائی ہے سنتے سارے نبی نفسی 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 کہہ رہے ہیں میرا نبی امتی امتی فرمائے گا سنتے ہیں کہ معاشر میں سنتے ہیں کہ پڑھو پڑھو سنتے ہیں کہ بس ان کی رسائی ہے گر ان کی رسائی ہے اپنی تو بنائی ہے گر ان کی رسائی اپنی تو بنائی ہے سنتے ہیں کہ معاشر میں عزیزان گرامی امام الانبیاء علیہ السلام نے فرمایا 3 جگہ نے میدان معاشر دے وچ انہاں وچوں ایک نہ ایک جگہ تے ضرور تیری میرے نال ملاقات ہوے گی غم نہ کر میرے غلام غلام کنا خوش ہویا ہوئے گا ساڑھے تے غلامی رسول میں موت بھی قبول ہے پھوکے نعرے نے نا اپنی زندگی دی اگر غور کریے رب دی قسم کہ ساڑھا صبح تو لے کے شام تک تے شام تو لے کے رات تک تے رات تو لے کے صبح تک کیویں ویلا گزردا ہے ہر بندہ اپنی اپنی فکر کرے محمد بوٹیا جھوٹا ہی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں جڑا بہتا سجن ہوئے ہو تے قبر تے پہلا بک مٹی دا پا کے تے ہاتھ بھی تیری قبر تے ہی جھاڑدا ہے ایڈا وفادار ہے دعا بھی نہیں منگدے بعض کا جنازہ پڑھیا ہے اسے لے واپس اس نبی پاک دی من کے دنیا تو جا جدو تیرے اتے سلیپاں پاؤنیاں نے ساریاں تو پہلا مدینے دے تاجدار نے آ جانا اس حضور دا ہو کے جا اس کملی والے دی من کے جا اے نہیں کہ کھوکھلے نعرے ہاتھی کے دان دکھانے کے اور کھانے کے اور ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی من کے جا رب کعبہ دی قسم قبر دا ذرہ ذرہ بھی استقبال کرے گا مصطفیٰ دا غلام آیا مگر یہ کہہ دینا ہی کافی نہیں نیازی مینو غم کا دا میری نسبت ہے لاسانی نماز واسطے کوئی ہو رہے روزے واسطے کوئی ہو رہے پیار واسطے کوئی ہو رہے دین دا درد رکھن واسطے کوئی ہو رہے تے میں آکھاں نیازی مینو غم کا دا میری نسبت ہے لاسانی جاندے ہی قبر چگلیاں کن پھڑا کے لتر مارنے شروع کر دینے نے
کہندا کی سیں تے کردا کی رہا ہے؟ عمل تیرا کی سی؟ آؤ حضور دے بن کے جائیے، بولو حضور دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام بن جا، رب محمد دی قسم قبر تے دور ہے، جنازے فیصلہ کر دینے مدینے والے دا غلام جا رہے ہیں، جنازے دس دن دینے۔ اللہ اکبر۔ فرمایا 3 مقام نے، ان 3 مقامات دے وچوں ایک جگہ تے ضرور ملاقات ہو جائے گی۔ سونیا پہلی جگہ کیڑی؟ تیرے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پہلا مقام ہووے، پہلی جگہ میرے غلام ہو جگائے جتھے میری امت پیاسی آوے گی، میں نبیاں دا سلطان حوض کوثر دے پیالے پر کے اپنے غلاماں نو پیا رہا ہواں گا، حوض کوثر پلا رہا ہواں گا۔ ایتھے حدیث پاک دا ایک میں سہارا لے لواں، میرے نبی امام الانبیاء علیہ السلام دے غلاموں یاد رکھیا جے دین دی تبلیغ کرنا، دین لوکاں نو دسنا ایک کمیاں دا کم نہیں جے، اے جناب جے کمی بھی آکھو تے پھر سوچ سمجھ کے آکھیا کرو، کمی کسے چودھری دا نہیں، کمی حسنین دے نانے دے دردہ کمی، اے کمی سیدہ زہرا دی اولاد دا کمی ہے، اے کمی سیدہ زہرا دے دردہ کمی ہے۔ میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا جڑا بندہ دین دی دعوت دین والا ہے، دین دسن والا ہے، دین اسلام لوکاں تک پہنچان والا ہے، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا باقی غلاماں نو پیالے پر کے جام پلاواں گا، جدو دین دا خادم میری بارگاہ چاہے گا پیالہ نہیں انج کر کے اپنے ہتھاں وچ لے کے او دے لباں نال حوض کوثر لا دے۔ دین دیاں برکتاں ویکھو، انج کر کے حوض کوثر سرکار پیالہ نہیں ہوئے گا، حوض کوثر انج کر کے حضور اپنے ایس ہتھاں مبارکاں وچ لے کے نا غلام دے انج منہ دے نال لاؤن گے، کڈا نصیب والا ہوئے گا، کڈا نصیب والا وہ غلام ہوئے گا کہ جیڑا مصطفیٰ دے مبارک ہتھاں نو چمدا بھی ہوئے گا تے حوض کوثر بھی پیندا ہوئے گا۔ اب کوثر دا پانی اے جند سونے دے نالا دے، اے انج وی تا جانی اے جند سونے اتوں وار دئیے، اے انج وی تا۔ حضرات اللہ فرماتا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، میرے یار تے ایمان لے ہونا ہی تے انج دا لیا جویں انہاں لوکاں ایمان لے آندا ہے۔ صحابہ نے ایمان لے آندا، صحابی دا عقیدہ سونیا ملنا، فرمایا حوض کوثر میری امت نفسی نفسی دا عالم ہے، اوتھے بڑے بڑے کلگیاں والے تونا سٹ کے لمے لمے سا ہونے نے اس مقام تے، کیونکہ اللہ دے عرش تو سوا کوئی سایہ نہیں ہونا، ہر پاسے نفسی نفسی دا عالم ہونا ہے، سارے لوگ کٹھے ہو گئے آن گے۔ اللہ اکبر۔ میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اس مقام تے اپنے غلاماں دی دستگیری فرما رہا ہوں گا، حوض کوثر دے پیالے پیش کر رہا ہوں گا، یا سیدی یا رسول اللہ ماذا حق دے کاجل والے، اگر میں تو انو اس مقام تے نہ پا سکیا دوسرا مقام کیڑا وے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا دوسرا مقام میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا میزان دا مقام ہے، جتھے نیکیاں تے بدیاں تلڑیاں ہونگیاں، اے کسے ہٹی والے دی تکڑی نہیں، کسے مونجی تولن والے دا تول نہیں، کسے دنیا دار دی جناب والا ترکڑی نہیں، اے ترکڑی کیڑی ہے جتھے ہر ایک دا راز جڑا ہے سامنے آ جانا ہے، جو کیتا ہے سامنے آ جانا ہے، جو کیتا ہے سامنے آ جانا ہے۔ کنڈ چک کے سائیاں نے پوچھ لینا، وہ 10 راتاں پچھلیاں کتھے
آریاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ انج منو جویں مصطفیٰ دے غلاماں نے منے ہیں یا سیدی یا رسول اللہ پھر فرمایا جتھے عمل تول رہے ہون گے اس میزان تے اس ترازو سے اس ترکڑی تے جتھے سفارش کم نہیں ہونی اس ترازو دے اتے جتھے نیکیاں تے بدیاں تول رہیاں ہون گیاں اے میرے نوجوان اج کہنا اے جہان مٹھا اگلا کنے ڈٹھا اوتھے رب نے ذرے ذرے دا حساب لینا ہی